فرات حسین جی اخلاق جی جی اخلاق حسین اسی کتوں نہ کتوں مولا حسین نال لا رہے ہیں کیونکہ سانو پتا ہے اے نام اللہ نو ہی پسند ہے ماشاءاللہ اے او دے رسول نو ہی پسند ہے تے ہن تسی پاویں سانو شیعہ کھیا حسین رکھن دے تے سان پھر سمجھ جا رسول بھی شیعہ تھی واہ واہ علی بھی شیعہ تھی نہیں بندا تے پھر خدا بھی شیعہ تھی حسین دا نام کوئی اسی رکھیا ہے حسین دا نام خدا رکھیا ہے تے او دے رسول رکھیا ہے تے جناب علی تے فاطمہ نے آمین آکھی ہے ہن اسی یہی رکھ رہے پاویں تینوں وڈ پوے نا وڈ پاویں تینوں غصہ آوے تے او سلینا رسول پاک پھر چلے گئے مسجد دے اندر اس لیے ام ایمن تشریف لے آئی تے آکھیا یا رسول اللہ بہت اچھا بیٹا بہت پیارا بیٹا تے میں تانوں مبارک دینا تے پاک نبی فرماندے نے تے تو مولا حسین نو چوک کے لایا مولا حسین نو چوک کے لایا تے بی بی فرماندی نے کہ اجے تے میں غسل نہیں دتا میں کیویں چوک کے لایا ہاں خدا دی قسم نبی دی ان کے تو تیاری نہ ہو اللہ تعالی کیا تو غسل دے گئی تو طاہر کرے گی جنوں اللہ بھیجیا ہی طاہر ہوے اونوں غسل دے دی ضرورت نہیں ہوے اللہ طہرہ یہ تو غسل دے گی تو طہر کرے گی جنوں اللہ طیب و طاہر پیدا کرے اونوں غسلاں دی ضرورت نہیں اونوں طہارتاں دی ضرورت نہیں او طیب بھی ہے او طاہر تے میں کہنا خدا دی قسم ہے او تسی جنیاں تہاڈیاں مرضاں نے اے جنیاں بیماریاں نے میں آج اسٹیج تے آکھی جانا ایک سید سامنے بیٹھا بس مولا حسین دا واسطہ دیتا کرو ماشاءاللہ تے پہلے تو میں دعا کردا بابے یعقوب نو مولا حسین دے واسطے اللہ صحت کاملہ عاجل عطا فرماوے ادھی مہینہ تو او ذکر دی بنا دیندا سی اللہ یعقوب آج ہوتا پیا اگلی مہینہ سے انشاءاللہ وچ میں شفا منگی کرو خدا دی قسم ہے جیڑا حسین عرشیاں دی شفا کر سکدا ہے فرشیاں دی نہیں کرے گا ماشاءاللہ ماشاءاللہ ساری آخری گل سنا دے جیڑے مولا دے ولادت با سعادت ماشاءاللہ اے اللہ نے جبرائیل نو حکم دیتا جبرائیل آ فرشتے اے سارے اللہ رہا تے جا کے نا میرے نبی نو مبارک دے علی نو مبارک دے کہ اللہ تعالیٰ حسین جیسا بیٹا دے ماشاءاللہ ماشاءاللہ تے جس لئے جبرائیل ان کو پرواز کر کے آنا سی نا ایک فرشتہ جی نا فطرت سی وہ ایک گڑت پیوا سی مذہب سی اللہ کی طرف کچھ وہ دے تے ذہب آیا سی جبرائیل آندیا بھی سلام کرتا سی جاندیا بھی سلام کرتا بس آخری گل کر رہے آج جبرائیل بھائی اشرف اتنی جلدی سی سلام کرنا انہوں یاد ہی رہے وہ کولو لان پہ پچھو انہوں آواز آئی اور جبرائیل آج اے نہیں جلدی کہنے اے آج کل اسلام کی یاد نہیں رہے کہنا آج تو واقعی ایسا ہو گیا کہ بی بی فاطمہ تو زہرا دی چوزی جو سہنا ہے تے اللہ کیا مبارک دے ہم پہ نہیں ہزار نال ہوئے فرشتے بھی لے جائے اس لیے یقین جانو پتر دس کے کہنا آج سمجھ آئی جدو مینو سلاما دی ضرورت نہیں تھی جدو مینو سلاما دی ضرورت نہیں تھی ادو کہتا سی آج سلام دی ضرورت ہے آج بھول گیا تے پتر پوچھا اس بچے دا نام کی ہے کئی دن حسین جس لیے حسین کا نایا خدا دی قسم دی قسمت جاگ گئی قسمت بلند ہو گئی کہندا میں آج تک محنت نہیں کیتی ماشاءاللہ ادھر ہی تو گیا ہے بس سلام دا جواب دیندا سی آج میں محنت کردا اے مینوں بھی ذرا لے جا
تینوں کدھر لیا جا؟ کہتا چلو یار اور کچھ نہ ہویا تے مولا دی زیارت میں بھی کر، یہ مینو نہ ہی کوئی ایسا پسند آیا، پتا نہیں میں بھی یہ انتظار ہی بیٹھا ہوں، عجیب رہی لگتا کہ میں تینوں چوک کے لے جانا، لے جانا میں تینوں